پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے پتہ چل جاندا اے کہ جناب حضرت اویس قرنی فرماندے نیں، اللہ اکبر، اللہ اللہ، حضرت اویس قرنی رحمۃ اللہ علیہ اپنی ماں دے فرمانبردار۔ جی، کوئی ضروری گل؟ نہیں، کوئی مسئلہ نہیں ہے جی، کوئی مسئلہ نہیں۔ جدوں تک میرے بھائیاں کول دھپ آئے گی انشاءاللہ، میں تے حافظ صاحب تے جھیل لاں گے انشاءاللہ، کوئی مسئلہ نہیں۔ جدوں تک بھائیاں تک آئے گی انشاءاللہ گفتگو اپنی سمٹ جائے گی، ختم ہو جائے گی۔ اللہ پاک تہاڈا بیٹھنا مقبول و منظور فرمائے۔ اللہ اکبر۔ بس توجہ میری طرف رکھو۔ جدوں کوئی بندہ اٹھدا ہے یا پانی پلاندا ہے یا کوئی گل بات ہوندی، تہاڈی توجہ ادھر ہو جاندی۔ بس ایہہ گل مینوں گرمی دیواندی، اونج مینوں گرمی کوئی نہیں لگدی۔ اللہ پاک تہاڈا بیٹھنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ اللہ اکبر۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور علیہ الصلوٰۃ والسلام نے ایویں ادھر مکہ مکرمہ اندر فرما دتا اے نا اعلان، قولوا لا الہ الا اللہ۔ اللہ دے نبی نے اعلان فرما دتا، او لوگو، کلمہ پڑھ لو، کامیاب ہو جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے نا۔ حضرت اویس قرنی نوں پتہ چلیا، اے ماں بڈھڑی ماں ہے نا، اکھاں توں نابینی ماں ہے نا، درد دل نال میری گل سن لے۔ اللہ اکبر، اللہ اللہ، ایویں ماں دی خدمت کردے نیں، پتہ چل چکیا ہے، دل اندر حسرت ہے۔ او یارو، میرے تیرے دل اندر، مینوں تہانوں جو پتہ ہووے کہ جناب مکہ مکرمہ اندر حضور دی بعثت ہو چکی ہے، حضور نے نبوت دا اعلان فرما چکے نیں حضور، تے میں توں اپنی جائیداد ویچ کر کے وی حضور دی جناب خدمت واسطے، حضور دی زیارت واسطے، سوہنے محمد دے دیدار واسطے جا سکدے ہاں۔ لیکن حضرت اویس نوں پتہ وی چل چکیا ہے، لیکن بڈھڑی اماں اے، خیال رکھن والا کوئی نہیں۔ حضرت اویس فرماندے نیں، میں چلا جاواں گا، میرے دے بعد میری امی دا خیال کون کرے گا؟ اللہ اکبر، اللہ اللہ۔ حضرت اویس قرنی رحمۃ اللہ علیہ خدمت کردیاں کردیاں اک دن بڑا شوق آیا ہے، اپنی امی نوں کھانا کھلایا ہے تے اپنی امی نوں ہولے دینے عرضاں لاندے نیں، کہندے نیں، امی، توں پتہ نہیں جاندی ایں کہ نہیں جاندی، میرے پیر محمد آ چکے نیں، نبیاں دے سردار آ چکے نیں، جگاں دے پیر دی بعثت ہو چکی ہے۔ حضور نے کلمے دا اعلان کر دتا ہے۔ میرا وی دل چاہندا ہے امی، میں اپنے محمد دا دیدار کر لواں۔ میرے ویر، گل توجہ نال سننی ہے۔ میں حدیث دا مفہوم بیان کر رہیا ہاں۔ محبت بھریا جملہ اللہ نے میرے ذہن اندر عطا فرمایا۔ میں ماں دی گل نوں انج سمیٹیا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ماں نوں ایویں جناب اویس عرضاں لا چھوڑدے نیں نا۔ ماں نے کھانا کھا لیا اے، پانی پی لیا اے۔ اللہ اکبر، بستر تے لیٹ گئیاں نیں۔ ہن ہولے ہولے اپنے ہونٹ ہلان لگ گئیاں، بلیاں ڈھلیاں کر لئیاں، اکھاں گلیاں کر لئیاں۔ میں اپنی محبت اندر آکھاں، ماں نے انج ای آکھیا ہوئے گا، اللہ، اگر میرے اویس نوں میری وجہ توں سوہنے محمد دا دیدار نہیں نہ ہو رہیا، اللہ، اپنی رحمت فرما، میرے اویس دا دیدار وحی دے ذریعے سوہنے محمد نوں کرا دے۔ صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے اس ویلے ویلے پیارے جبریل نوں گھلایا اے۔ اللہ نے فرمایا اے، اے میرے پاک پیغمبر، اے میرے نبیاں دے سردار پیغمبر، تہاڈا چاہن والا، تہاڈی محبت والا اک اویس قرن دے علاقے اندر رہن والا اے، اوہدا فلاں فلاں نین نقش اے، اوہدے جناب جسم دے فلاں فلاں جگہ تے پھل بہہ رہی اے۔ اللہ نے پورا نین نقش بیان فرما چھوڑے۔ ماں دی دعا اللہ نے قبول فرما لئی۔ نال ہی پیارے جبریل عرضاں لاندے نیں، کہندے نیں، اللہ دے رسول، او بڑا مستجاب الدعوات اے، جو وی اللہ کولوں منگدا اے، اللہ ضرور پوری فرما لیندا اے۔ ایہہ فائدہ کس چیز دا اے؟ حالانکہ حضور دے صحابی نہیں بنے نیں، حضور دا دیدار نہیں کیتا اے، پھر وی اللہ دعاواں قبول فرما لیندا اے۔ اتنی بڑی قربانی دتی اے کہ حضور دا دیدار نہیں کیتا اے، اپنی ماں دی خدمت کیتی اے۔ ماں دی خدمت دی وجہ کر کے اللہ نے دعا قبول فرما لئی، انہاں دی دعا قبول ہو جاندی اے۔ پیارے نبی جی نے صحابہ نوں خطاب فرمایا، حضور فرماندے نیں، اے میرے صحابیو، جدوں تسی کدھرے وی کسے وی مقام تے، بھاویں بیت اللہ اندر ہی طواف کرن واسطے جاؤ، عمرہ کرن واسطے جاؤ، اوتھے پچھنا اویس قرنی آیا یا نہیں آیا، اوہدے کولوں اپنے واسطے اور میرے واسطے دعا کروا لینا۔ او یارو، جگاں دا پیر کہہ رہیا اے، اک مرید کولوں دعا کروا لینا اے۔ اس جگہ اس گل توں سمجھ آئی کہ نیک بندہ ہووے، عمر توں بھاویں چھوٹا ہی کیوں نہ ہووے، اوہدے کولوں دعا کروا لینی چاہیدی اے۔ رتبے اندر تے عہدے اندر چھوٹا ہی کیوں نہ ہووے، اللہ دے ولی کولوں دعا کروا لینی چاہیدی اے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے نبی جی دا زمانہ گزر گیا، حضرت ابو بکر دا زمانہ گزر گیا، حضرت عمر دا دور خلافت آیا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ گاہے بگاہے عمرے دی غرض نال جاندے نیں۔ پیارے عمر اسے طرح بیت اللہ تے ایویں جناب اونچی جگہ تے کھڑے ہو کر کے اعلان فرماندے نیں، لیکن کئی وار کوئی بندہ قرن دا اگے نہ آیا۔ ہن اک ویری اعلان کر چھوڑیا اے، چند قرن دے علاقے والے۔ پیارے عمر فرماندے نیں، او قرن دے علاقے والیو، جمع ہو جاؤ، سارے اک تھاں تے اکٹھے ہو جاؤ۔ ایویں جناب قرنی اکٹھے ہو گئے، قرن دے علاقے والے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ پیارے عمر فرماندے نیں، او یارو، تہاڈے اندر کوئی اویس نامی بندہ ہے کہ نہیں؟ تہاڈے اندر کوئی اویس نامی بندہ ہے؟ جی عمر جی، ہے۔ فرمایا، کتھے؟ عرض کردے نیں، او ساڈے سامان دا خیال رکھ رہیا اے، جتھے اسی اونٹ بٹھائے نیں، جتھے اسی اپنا مال و متاع، جو وی زادِ راہ ہوندا اے، او اسی رکھیا ہویا اے نا، اوہدا خیال رکھدا پیا، اوہدا باڈی گارڈ بنیا ہویا اے، اوہدا دھیان کردا پیا اے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ پیارے عمر فرماندے نیں، او قرنیو، مینوں اویس کولے لے جاؤ۔ مینوں اویس کول، بولو ذرا، مینوں اویس کول لے جاؤ ذرا۔ اللہ اکبر۔ اک قرنی بولے، کہندے نیں، عمر جی، تسی صحابی رسول ہو، تسی امیر المؤمنین ہو، تسی خلیفۃ المسلمین ہو، تسی میرے محمد دے داماد، حضور دے سسر ہو، پیارے علی جی دے داماد ہو۔ اے پیارے عمر جی، تہاڈی شایان شان نہیں کہ اک غلام بندے کولے چل کر کے تسی جاؤ۔ حکم کرو تے بلا لیاندے آں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ حضرت عمر فرماندے نیں، نہیں، نہیں، قرنیو نہیں، عمر نوں لے کر کے جاؤ، کیوں جو اویس اپنی اماں دا فرمانبردار اے۔ تے جیہڑا اپنی ماں دا فرمانبردار اے، عمر اوہدا تابعدار اے۔ عمر نوں اوہدے کول لے کر کے جا۔ ہن اک روون والا سماں بنن لگیا اے۔ میرے ویر، میرے تیرے دل تے گناہ کر کر کالے ہو چکے نیں۔ مینوں تینوں رونا نہیں نا آندا۔ اے سن، شاید میرے تیرے دل تے چوٹ لگ جائے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پیارے اویس کولے گئے، صحابہ کرام نالے موجود نیں، اسے طرح قرن دے علاقے والے موجود نیں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ پیارے عمر فرماندے نیں، اے اویس، میرے واسطے دعا کر دیو۔ میرے واسطے، میرے واسطے دعا کر دیو۔ حضرت اویس رون لگ گئے، عرضاں لاندے نیں، عمر جی، تہاڈا رتبہ اعلیٰ، میں ادنیٰ جیہا بندہ، تہانوں اللہ نے صحابیت دا درجہ عطا فرمایا، میں اک غلام تے نوکر جیہا، رلیا کھلیا جیہا بندہ، تسی دعا فرماؤ تے میں آمین آکھاں گا۔ عمر جی، ایہہ کتھے لکھیا اے کہ دعا میں کراواں تے آمین تسی آکھو؟ انج نہیں ہونا چاہیدا، الٹا تسی کہہ بیٹھے ہو، دعا تسی کرواؤ تے آمین میں کہندا۔ ایہہ گل پتہ نہیں کتھوں تسی پڑھ کے آ گئے ہو۔ میں ایتھے وی محبت نال جملہ آکھدا، اگر سمجھ آ جائے نا تے گل سبحان اللہ دی آواز آ جائے اور جناب اللہ اکبر، ایمان تازہ ہو جان۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نوں جدوں پیارے اویس فرماندے نیں نا، عمر جی، ایہہ گل کسے پاسے نہیں لکھی اے کہ دعا اویس کراوے، آمین عمر آکھے۔ تسی دعا کرواؤ، آمین میں آکھدا۔ پیارے عمر نے فرمایا، ہوئے گا نا، میں اپنی گل اپنے انداز اندر ترجمہ کراں۔ عمر فرماندے ہون گے نا، اویس، توں پچھدا ایں، ایہہ گل کتھے لکھی اے؟ اویس دعا کراوے تے عمر آمین آکھے۔ اگر پچھدا ایں نا، ایہہ گل سوہنے محمد دی حدیث اندر لکھی اے۔ حضور دا فرمان اے، جدوں وی اویس نوں ملنا اے، میرے واسطے دعا کروانا اے، اپنے واسطے دعا کروانا اے۔ پیارے عمر نے ساری داستان سنائی۔ اللہ نے وحی گھلا چھوڑی سی، اللہ نے پورا تیرا نین نقش دس چھوڑیا سی۔ حضرت اویس رحمت اللہ علیہ رون لگ گئے، اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ ادھر پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ نال سارے صحابہ تے قرن والے، ایہہ وی رون لگ گئے نیں۔ انہاں دیاں اکھاں وچوں وی آنسو جاری نیں۔ روندیاں روندیاں دعا کردے نیں۔ ایہہ دعا والا سماں بندیا رہیا۔ اس کر کے میرے ویر پتہ چلیا، جیہڑا ماپیاں دا تابعدار اے، اللہ اوہدے تے رحمت کرن والا اے، اللہ اوہدیاں دعاواں قبول فرمان والا اے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ہن دنیا تے تاں تینوں مینوں قدر نہیں ہوندی، اللہ اکبر، لیکن جدوں دنیا توں ماپے چلے جان، پھر ماپیاں دی قدر ہوئی تے کی ہوئی؟ میں آخری گل کراں، اپنی آخری بات سمجھاواں۔ میرے تیرے وچوں وی کئی انج دے ہون گے جنہاں دی ماں دنیا توں چلی گئی اے۔ ساڈے نال وی ساڈی ماں لاڈ لڈاندی رہی۔ ایہہ جن نے شعر لکھے نیں نا، اوہنے اپنا درد دل لکھیا اے۔ اوہدا پہلے درد دل سن لو۔ اللہ اکبر، اللہ اللہ۔ چھوٹا جیہا اے تے ماں دے نال رس جاندا اے، ماں دے نال لاڈیاں کردا اے نا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ماں طرح طرح طریقیاں نال مناندی رہندی اے، مگر پتر مندا نہیں اے، پتر منہ بنا لیندا اے۔ اللہ اللہ۔ ماں کہندی اے، پتر روٹی کھا لے، میرے نال ناراضگی اے؟ روٹی نال تے تیری کوئی ناراضگی نہیں اے نا، روٹی تے کھا لے نا۔ اے میرے چھندے، اے میرے لال، روٹی تے کھا لے نا۔ مگر روٹی نہیں کھاندا اے۔ ماں ایویں جناب ایہدے کمرے اندر روٹی رکھ آندی اے۔ چلو کوئی گل نہیں، میرا پتر میرے کول نہیں کھاندا، میں چلی جاواں گی، باد اندر کھا لئے گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ہن جناب جدوں تک ایہدے کپڑے استری نہیں ہوندے نیں، اودوں تک ایہہ کپڑے نہیں پاندا۔ جدوں تک ماں اینوں بابو نہیں بنا لیندی، اودوں تک ایہہ باہر نہیں جاندا اے۔ ہن ماں دنیا توں چلی گئی اے، اینوں وی اللہ نے جوانیاں عطا فرمائیاں نیں۔ او میرے جوانو، او میرے بڈھڑے بزرگو، میں ایہہ گل اشعار اندر ایسے بھائی دی گل انج نقل کراں۔ ایہہ اپنا درد دل انج لکھدا اے، ویکھ نی ماں میں بدل گیا واں، پر ہن ماں ویکھن والی نہیں رہی اے، ماں ویکھن والی نہیں رہی اے۔ ماں کیویں ویکھے؟ کل نفس ذائقۃ الموت۔ موت آ گئی اے، اکھاں بند کر چکی اے۔ اللہ اللہ۔ ویکھ نی ماں میں بدل گیا واں، ویکھ نی ماں میں بدل گیا واں، روٹی ٹھنڈی کھا لینا واں، روٹی ٹھنڈی کھا لینا واں، گندے کپڑے پا لینا واں، غصہ سارا پی جانا واں۔ اگے ہر ویلے ماں نوں غصے وکھاندا اے، ہن غصہ سارا پی جانا واں، ہر دکھ تے لب وی سی جانا واں۔ ویکھ نی ماں میں بدل گیا واں، ساریاں گلاں جر لینا واں، ساریاں گلاں جر لینا واں، ٹھنڈا ہوکا بھر لینا واں، پر کسے نوں کجھ نہیں دسدا۔ ہر ویلے میں رہندا ہسدا، اندر جھاتی کوئی نہ پاوے، اندر جھاتی کوئی نہ پاوے، دکھ تیرا مینوں کھائی جاوے، دکھ تیرا مینوں کھائی جاوے۔ تیرے باجھ مینوں کوئی نہ پچھدا، تیرے باجھ مینوں کوئی نہ پچھدا، ہن تے میں وی کسے نال نہیں او رسدا، ہن تے میں وی کسے نال نہیں او رسدا۔ ویکھ نی ماں میں بدل گیا واں، ویکھ نی ماں میں بدل گیا واں۔ اس کر کے میرے ویر، پوری گفتگو دا لب لباب ایہو اے، جنہاں دے ماپے ٹر گئے، اوہ دعا کیتا کرن، دعا یاد کر لو، دعا یاد کر لو۔ اللہ کریم نے فرمایا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ، جویں میرے ماپے بچپنے اندر میرا خیال کردے رہے، اللہ، ہن اوہ ٹر گئے نیں، توں انہاں دا خیال فرما۔ جویں انہاں میرے تے رحم کمایا، اللہ، ٹر گئے نیں، توں ہن انہاں تے رحم فرما۔ اللہ، سکی تھاں تے مینوں پاندے، گلی تھاں تے آپ سوندے۔ اللہ، رات رات بھر جاگ کر کے میرا خیال کردے رہندے۔ اللہ، جویں میرے ماپیاں نے میرے تے رحم کمایا، اللہ، اسے طرح توں وی انہاں تے رحم فرما۔ ایہہ دعا یاد کر لو، نہ یاد ہووے تے ایہہ جناب ویڈیو وچوں سن کر کے بار بار یاد کر لینا، یا 15ویں سپارے وچوں سورہ بنی اسرائیل وچوں میرے توں بعد اندر پچھ لینا، یا جناب قراء کرام توں پچھ لینا۔ ایہہ دعا یاد کر لو، رب ارحمہما۔ كما ربياني صغيرا۔ اور اک دعا تے ساریاں نوں ہی تقریباً آندی اے، اسی نماز اندر الحمدللہ پڑھدے رہنے آں۔ میرے ویر، اے تبلیغی پروگرام ہونے چاہیدے نیں، کروانے چاہیدے نیں۔ دن دا تعین نہ ہووے، جدوں اللہ توفیق دیوے پروگرام کروا لے جاون، لیکن صرف خالی پروگرام کروائے جاون یا گھر اندر قرآن پڑھایا جاوے یا گھر اندر دعا کروائی جاوے یا ماپیاں واسطے کوئی صدقہ خیرات کیتا جاوے، ان دا کوئی اجر نہیں جدوں تک توں تے میں نماز نہیں پڑھاں گے۔ نماز پڑھیں گا، اللہ تیرے ماپیاں نوں، قبریں پیاں نوں ثواب عطا فرمائے گا۔ اے میں توں اپنے ماپیاں دے اللہ نے اکاؤنٹ کھول چھڈے نیں۔ اسی تسی اکاؤنٹ اپنے ماپیاں دے، نیکی کراں گے، ماپیاں نوں قبر اندر اجر ملے گا۔ اس کر کے نماز پڑھیا کر تے نماز اندر دعا کیتا کر، اگے پچھے وی دعا کردا رہیا کر۔ اور رب اجعلني، آندی ہے نا دعا؟ ماشاءاللہ، پڑھ لو میرے نال۔ رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء۔ اگلا جملہ بار بار آکھیا کر، ربنا اغفر لي ولوالدي، ربنا اغفر لي ولوالدي، ربنا اغفر لي ولوالدي، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ آخر دعوانا أن الحمد لله رب العالمين۔ ندیم بھائی دی وساطت نال، انہاں دی محبت نال، انہاں دے دوست ذاکر بھائی اور اسی طرح ناصر بھائی اور اسی طرح اک بھائی ملے، انہاں دا نام نہیں آندا، انہاں دی نانی جان واسطے، سبھناں واسطے دعا کرو، جنہاں نے دعوت دتی، محبت فرمائی، تسی سارے احباب تشریف لے آئے۔ اللہ اے تبلیغی پروگرام سجانا، ساڈا اے محنت کرنا، کوشش کاوش، تبلیغی پروگرام کرنا اللہ پاک مقبول و منظور فرمائے۔ او جی مینوں آندے نیں۔ او مینوں، نہیں، نہیں، او نہیں آندے۔ ایویں بھیڑے روون نال۔ اللہ اکبر۔ بھائی دی فرمائش ہے کہ کوئی ہور ماں دے حوالے نال یا موت دے حوالے نال؟ موت دے حوالے نال پڑھ لینے آں، ماں دے حوالے نال کافی ہو گیا۔ میں ویسے اے شعر وی سوچ کے آیا ساں جیہڑے ہن سنان لگیاں، لیکن اک تے اے دھپ اے، تہانوں تنگ کرے گی، سانوں تے خیر نال پسینے آئے ہوئے نیں۔ قاری صاحب، تسی تے نہیں پریشان ہو رہے؟ اللہ پاک تہاڈی وی محبت مقبول و منظور فرمائے۔ اے تہاڈا اتنی گرمی اندر بیٹھنا، اکثر جگہ تے انج ہوندا ہے، جدوں مولانا لنگر صاحب دی واری آندی ہے نا، او جیہڑا ماشاءاللہ پکیا پیا، اودوں دوست احباب آندے نیں، لیکن تہاڈی بڑی محبت ہے کہ تسی ٹائم نال آئے، کجھ نہ کجھ سنن نوں وی مل گیا۔ اللہ پاک مقبول و منظور فرمائے۔ اے جی، میرے تیرے ساریاں واسطے ہی اے گل ہے، لیکن میں اپنے آپ نوں مخاطب کراں گا، ہر بندہ اپنے واسطے سمجھے۔ مکے جدوں ساہ میرے مٹی دا میں ہونا اے، مکے جدوں ساہ میرے مٹی دا میں ہونا اے، بہہ کے میرے کول پھر ساریاں نے رونا اے، بہہ کے میرے کول پھر ساریاں نے رونا اے۔ اک دن ساہواں والی اے ڈور ٹٹ جاوے گی، بھئی اک دن ساہواں والی اے ڈور ٹٹ جاوے گی، پھر اس زندگی زندگی دی گل مک جاوے گی۔ ہو کے چپ چاپ بوہا، ہو کے چپ چاپ بوہا اکھیاں دا میں ڈھونا اے، ہو کے چپ چاپ بوہا اکھیاں دا میں ڈھونا اے۔ بہہ کے میرے کول پھر ساریاں نے رونا اے۔ ہاں، گھر گھر گلاں میری موت دیاں ہونیاں جی، گھر گھر گلاں میری موت دیاں ہونیاں۔ ویکھ ویکھ اکھیاں مینوں سب رونیاں۔ کفن دے وچ مکھ اپنا لکونا اے، کفن دے وچ مکھ اپنا لکونا اے۔ بہہ کے میرے کول پھر ساریاں نے رونا اے۔ ایہہ حقیقت اے۔ اور آخری شعر اندر ایہہ بڑی حقیقت جناب شاعر نے بند کیتی اے۔ اج سجن ساتھی بیلی سب چھڈی جانا واں، اج سجن ساتھی بیلی سب چھڈی جانا واں۔ جیندے وچ رہندا ساں حویلی چھڈی جانا واں۔ اللہ جانے نال میرے، او بھائیا سوچ لے، اللہ جانے نال میرے، اللہ جانے نال میرے اگے کی ہونا اے۔ بہہ کے میرے کول پھر ساریاں نے رونا اے۔ مکے جدوں ساہ میرے مٹی دا میں ہونا اے۔ بہہ کے میرے کول پھر ساریاں نے رونا اے۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔